بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا
ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی مقدس مطہر معلا پاک ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیو اللہ رب العزت دا جنہ بھی شکر ادا کریے اونا ہی تھوڑا ہے جس مال کے عرض و سما نے مینو توانو انسان بنایا مسلمان بنایا سب تو بڑا احسان کہ اللہ نے اپنے آخری نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت چو پیدا فرما کر کے اپنے گھر اندر جمعہ پڑھنے دی توفیق نصیب فرمائی اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے دوستو اللہ پاک نے انسان دے جسم نو دو چیزاں دا مرکب بنایا ہے ایس حضرت انسان نو پہلے مٹی دا بنا کے اور بنایا بھی اپنے ہاتھ نال خلقتو بیدیا کہ میں حضرت انسان نو اپنے ہاتھ نال تخلیق فرمایا اس تو بعد اے دے اندر اللہ رب العزت نے روح نو پھونکیا سوال کیتا گیا وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ حضور روح کی چیز ہے فرمایا سونیا دسو توڑے کو روح دے بارے سوال کر دینے قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي اے روح جیڑا نا توڑے رب دا امر اور ان دا حکم ہے اگر اے دو میں آپس کے اندر کٹھیاں نے تے پھر حضرت انسان زندہ باد تے پائندہ باد جے اگر روح نکل جائے جسم وچوں پھر اے جسم کسے مولوی دا ہوئے کسے ڈیرے دار دا ہوئے کسے ایم پی اے ایم این اے دا ہوئے کسے وزیر اعلیٰ وزیر اعظم دا ہوئے حتیٰ کہ امام کعبہ دا بھی ہوئے انہوں کو اپنے گھر وچ رکھن واسطے تیار نہیں اے میں ضمناً بات اس واسطے تمہیدی طور تے بیان کیتی ہے تاکہ تینوں اور مینوں اپنی اوقات دی سمجھ آ جائے ہن اس جسم دی خوراک اللہ نے زمین وچوں پیدا کیتی روح آئی آسمان تو اللہ نے اے دی خوراک بھی آسمان تو بھیجی اللہ دا ذکر اس روح دی خوراک ہے اور وہ ذکر کس انداز نال کیتا جائے طریقہ میرے مصطفیٰ دا نماز روزہ حج زکوٰۃ تلاوت قرآن کریم مختلف دعاواں یعنی او ذکر جڑا ہے او اس روح دی خوراک ہے کہ اللہ رب العزت نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا جیڑی آیت مبارکہ میں شروع اندر پڑھی کہ جس بندے نے میرے ذکر تو منہ پھیر لیا اسی او دی دنیا نو تنگ کر دیاں گے اور وہ ذکر کیڑا ہے جدے تو آج کران دے کار منہ پھیری پھر دے نے وہ ذکر کیڑا ہے جدے تو محلیاں دے محلے ذکر منہ پھیری پھر دے نے بستیاں دیاں بستیاں انہوں نے کنڈ کیتی ہے وہ ذکر نماز ذکر سارے بڑے آلہ نے لیکن انہاں سارے ذکراں وچوں سب تو وڈا ذکر جڑا ہے وہ نماز ہے
تے نماز دی جنی تاکید زیادہ ہے اُنی بے نماز زیادہ نے۔ علماء کہندے نے بھی تقریباً 700 مرتبہ نماز دا حکم قرآن مجید دے اندر اللہ رب العزت نے بیان فرمایا، تے تسی دیکھ لو اسے حساب نال بے نمازی بھی زیادہ نے۔ اور سب تو وڈی جیڑی پریشانی ہے نا وہ یہ ہے کہ ایک محلے دے اندر ایک گلی دے وچ کوئی بندہ شراب پیندا ہوئے نا تے سارا محلہ وہ والے انگلاں کردہ آندے نے اے شرابی ہے، اے دی بیٹھک نہ بیا جے، اے دے کولو اپنے بچے نو بچا کے رکھیا جے، وہ شراب پیندا ہے تے وہ والے سارے انگلاں کردے نے، اگر کوئی جوا کھیڑدا ہے تے وہ والے سارے انگلاں کردے نے۔ پر سب تو بڑی مصیبت یہ کہ شرابی نو شرابی سمجھا جاندہ ہے، بے نماز نو بے نماز نہیں سمجھا جاندہ۔ اگر اسی طرح سارے لوگ اس بے نماز تو نفرت کرن تے کافی حد تک فائدہ ہو سکتا ہے۔ آؤ میں قرآن کریم تو بے نمازی دی سزا اللہ نے دنیا آخرت دے اندر جڑی رکھی ہے وہ میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ میں اس واسطے مضمون تانوں سنان لگا کیونکہ اگے آ رہا رمضان المبارک دا مہینہ، کئی میرے ویر روزہ رکھ لیندے نے پر نماز نہیں پڑھتے، اور کئی کام کر لیندے نے، افطاریاں کروا لیندے نے پر نماز نہیں پڑھتے، سحریاں کروا لیندے نے پر نماز نہیں پڑھتے، غریباں یتیماں تے روزہ دے خرچ کردے نے پر نماز نہیں پڑھتے، صبح دی پڑھ لی یا شام دی پڑھ لی۔ جے کسے ویلے کو میرے رنگا مولوی راہ چ مل گیا انہیں باؤں پھڑ کے مسیتے لے آندا تے کو دو تراویاں پڑھ لیاں تے نہیں، مرضی دی گل۔ اللہ رب العزت نے کی سزا بیان کیتی ہے؟ اللہ رب العزت فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جیڑا بندہ ساڈے ذکر تو منہ پھیر لیندا ہے۔ سمجھ آ رہی نا میں سارا؟ تسی اونے تو میرے نال رس پہ جو لگدا پہ جو مضمون واہ سخت لگدا ہے، یا پچھلے جمعے نہیں آئے تے اج سیان دے نہیں پہ میرا کوئی گناہ نہیں، بابے نوں پڑھو تسی۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، جیڑا بندہ میرے ذکر تو منہ پھیر لوے، اللہ پاک فرماندے نے میں او دی گزران تنگ کر دینا وا، میں او دی معیشت تنگ کر دینا وا۔ تسی ایک جگہ دے حد ایک گھر دی حد تک نہ سوچو بلکہ اتلی سطح تک ویکھو۔ اج ساڈی معیشت تنگ ہو چکی ہے، یہودی لابیاں اپنے پنجے گڈ چکیاں نے، وجہ کی ہے گھراں دے گھر بے نماز، پنڈاں دے پنڈ بے نماز، شہراں دے شہر بے نماز، قصبیاں دے قصبے بے نماز، ساڈے جتنے وڈے سارے بے نماز۔ اللہ پاک فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جن نے ساڈے ذکر تو منہ پھیر لیا اسی او دی معیشت نو تنگ کر دیواں گے۔ اے دے اس بات دے باوجود زمین دے اتے اللہ دیاں نعمتاں بھی واپر ہون گیاں لیکن گزران تنگ ہوے گی، روپے پیسہ بھی موجود ہوے گا، معیشت تنگ ہو جاوے گی۔ اے دے کول لکھاں دیاں اے گلاں کردا ہے، ارباں تے خرباں وچ کھیڈے گا، اے دے معاملے بھی ارباں خرباں والے ہی بن جان گے، اے دیاں ٹینشناں بھی ارباں خرباں والیاں ہی بن جان گیاں۔ اللہ فرماندے نے معیشت تنگ کر دیتی جائے گی۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، تے جدو کل قیامت نو اٹھے گا اسی نو اکھاں تو انیا کر دیواں گے۔
ایدیاں اکھاں دی بنائی کھو لئی جائے گی، اکھاں تو انا کر دیتا جائے گا، اوتھے آکھے گا قال رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا۔ اللہ سونیا دنیا تے مینوں نظر آندا سی، اج مینوں نظر کوئی نہیں آ رہا۔ آسمان دا رب اعلان کرے گا دنیا تے تو مینوں بھول گیا، اج میں تینوں بھول گیا۔ دنیا تے تو میری پرواہ کوئی نہ کیتی، جدوں مؤذن اذاناں دے دے کے میرے گھر والے بلایا کردے سی، اس وقت تو سوں کے وقت گزاریا کردا سی، اپنی دکان تے بیٹھ کے وقت گزاریا کردا سی، اپنے بیلیاں تے سجنا دیاں محفلاں دے اندر کئی گھنٹے بیٹھ کے میرے حکم نو ٹھکرا دیتا کردا سی۔ اج پلا میں تیری کیویں پرواہ کراں؟ قال ربی لم حشرتنی اعمی، اللہ دنیا تے میں ویکھیا کردا ساں پر اج مینوں نظر کوئی نہیں آندا۔ اللہ فرمان گے ہاں ہاں تو ویکھیا کردا سیں، اپنے مطلب دی چیز ویکھیا کردا سیں، نہ تو ویکھیا تے میری عزت نو ویکھیا، نہ تو ویکھیا تے میرے وقار نو ویکھیا، نہ تو ویکھیا تے میرے نبی دی سونی صورت والے ویکھیا، نہ ویکھیا تے میرے نبی دی عزت تے حرمت والے نہ ویکھیا۔ ویکھیا کردا سی تو اپنی مرضی دیاں چیزاں تے من پسند چیزاں ویکھیا کردا سی، اگر نہیں ویکھیا تے میرے قرآن والے نہیں ویکھیا، اگر نہیں ویکھیا تے میرے نبی دی حدیث والے نہیں ویکھیا۔ من آراد عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشرہ یوم القیامت اعمی قال رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا۔ او شیطان ویکھیا جے ہے نہیں ویکھیا، اللہ نہ ہی وکھائے۔ او سامنے نہیں بھی آندا تے اینا کام کیتی جاندے، جے سامنے آ گیا تو پھر کی بنے؟ شیطان نو اگر کوئی بندہ دے گالی تے کوئی بندہ انہوں روکے گا؟ میں جو کہاں شیطان بڑا بے ایمان ہے، تساں کہنا بالکل صحیح ہے۔ میں کہاں شیطان بڑا کمینہ ہے، تساں کہنا بالکل ٹھیک ہے۔ میں جیڑی بھی انہوں بات شیطان دے متعلق دے خلاف کراں تساں کہنا بالکل ٹھیک ہے مولانا تسی صحیح کہہ رہے جو ایسے ہی لائق ہے۔ تے انہیں کیتا کی ہے بھئی؟ یہ دس سکتے جے؟ ایک سجدہ نہیں کیتا، کنوں؟ اینج سمجھو تانوں نہیں کیتا، ساڈے باپ دی گل ہے نا، ایکو ہی گل ہے بھی انہیں سانو سجدہ نہیں کیتا، حضرت انسان نو سجدہ انہیں نہیں کیتا، تانوں سجدہ نہیں کیتا، رب نے انہوں کسے جوگا رہن دیتا نہیں کہ میرے حکم دے مطابق تو حضرت انسان نو سجدہ نہیں کیتا، لہذا میرے دربار چو نکل جا، تو میرا کچھ نہیں لگدا میں تیرا کچھ نہیں لگدا۔ اور انہیں 1000 سال دی عبادت اللہ رب العزت نے پانی پھیر کے رکھ دیتا، وجہ کی ہے کہ تو ایک سجدہ نہیں کیتا، تو میرے جوگا نہیں میں تیرے جوگا نہیں، تے جڑا ایک دن چے کئی سجدے چھڑ دائے او دے بارے توڑا کی خیال ہے؟ وہ پھر بھی حاجی صاحب، وہ پھر بھی چودھری صاحب، شیطان نو جو مرضی کہو او جائے دے انہیں ایک سجدہ نہیں کیتا، اے 5 نمازاں دے کنے سجدے چھڑ دا ہے؟ حساب تسی آپ لا لینا۔ تے میرے محترم بھائیوں سوچن والی گل ہے کہ شیطان اتنا مردود ہو سکتا ہے ایک سجدہ چھڑ کے، تے اسی کنے سجدے چھڑ کے رب دے محبوب کیویں ہو سکنے ہیں؟ دعا کرو اللہ نمازی بنا دے۔ حافظ قاری مولوی عالم بننا بڑا سوکھا، نمازی بننا بڑا اوکھا۔ نماز تو بغیر کوئی گزارا نہیں۔
اللہ دے قرآن دا ایک مقام سنا جی، ہن دوسرا مقام سنو۔ اللہ رب العزت نے اپنے قرآن اندر اعلان فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ اللہ پاک فرماندے نے جڑے پہلے لوگ سن بڑے چنگے سن، نمازاں پڑھن والے سن، جدو انہاں دے نائب پیدا ہوئے بے نماز سن، نمازاں نہیں پڑھتے سن، نمازاں دے تارک سن، نمازاں چھڈن والے سن۔ اللہ پاک اینج سمجھو پہلے کچیاں نمازاں کچیاں مسجداں سن تے نمازی پکے سن، ہن مسجداں پکیاں نے تے نمازی کچے نے۔ دل کیتا تے صبح دی پڑھ لئی، 2 چھڈ دتیاں، دل کیتا تے 3 پڑھ لیاں، دل کیتا تے رات دی پڑھ لی تے سویر دی چھڈ دیتی۔ اللہ پاک نو ایسے نمازیاں دی لوڑ کوئی نہیں۔ آ ویکھنا مسجد کچی ہے پر نمازی پکے نے، مسجد دی چھت کھجوراں دی ہے پر انہاں دے ایمان لوہے دے گاڈراں نالوں بھی سخت نے۔ اللہ اکبر اللہ۔ انج کر کے آسمان تو بارش پیندی ہے، پانی دے قطرے زمین تے ڈگ دے نے، اے اس چکڑ اندر ہی رب دے سامنے سجدے کرن ڈے نے۔ اللہ پاک نو انہاں دے سجدے اینے پسند آئے نے، لاہوریا اللہ پاک نے انہاں واسطے جنت دے اعلان فرما دیتے نے۔ اے ٹر دے زمین تے نے، انہاں دے پیراں دی آہٹ آسمان تے پہنچ دیے۔ حضرت بلال نو پوچھن والیاں پوچھیا حضرت جی کی کر دے ہو؟ اللہ دے پاک پیغمبر دے سامنے حضرت بلال عرضاں کرن ڈے نے سونیا جدوں میں وضو کرنا وا تے 2 رکعت نماز پڑھ لینا وا، 2 رکعت نماز ادا کر لینا وا۔ ویر سونیا اس نماز دے بڑے فائدے نے۔ اج گھراں دے گھر بے نمازی نے، ایک گھر وچ ایک گھر دے اندر 5-7 بھرا باپ کسارے کٹھے ہی رہندے نے، صرف بابا ہی نماز پڑھدا ہے، ساریاں والوں بابا ہی نمازاں پڑھی جاندا ہے، باقی سارے بے نماز نے۔ او ویر سونیا اللہ دے پاک پیغمبر فرماندے نے بے نماز بندہ اللہ دے دربار اندر ایک کتے تے خنزیر نالوں بھی پیڑا بندہ جے۔ فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کئی بندے میں ویکھیا اپنی وسعت نالوں زیادہ خرچ کر رہے ہوندے نے۔ یار کی گل ہے، میرا ابا فوت ہون لگیا نا، او دی خواہش سی او کر نہیں سکیا یہ کام، انہیں آکھیا پتر جے تینوں فرصت مل جائے تے توں کر دیویں۔ یہ کی کرن دیا ہے؟ ابے دی وصیت تے عمل کرن دیا ہے۔ تے میں تینوں جی دی وصیت سنان لگا نا، 1000 باپ کروڑاں باپ اس ذات دی جتی دی خاک تو قربان کر دیے تے حق ادا نہیں ہو سکتا۔ جاؤ کھولو حدیث دیاں کتاباں، اللہ دے پاک پیغمبر دا آخری ویلا ہے، ماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے جگاں دے پیر دا سر مبارک میری گود دے اندر ہے، آپ وصیتاں فرمائی جا رہے نے، آپ فرماندے نے عائشہ میرے صحابہ نو میریاں وصیتاں سنا دے وہ السلام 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 وما ملکت ایمانکم، انہاں نو میریاں وصیتاں سنا دے وہ اپنیاں نمازاں دی حفاظت فرما لیا جے، اپنیاں
نمازاں دی حفاظت کر لیا جے او جنہ لوگاں نے نمازاں نو ترک کر دیتا انج سمجھو نہ دی زندگی وچوں برکتاں اٹھ گئیاں اللہ دی رحمت دے سائے اللہ دی رحمت دا ہاتھ انہاں تو اٹھا لیا گیا اللہ اکبر اللہ اے تے اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے آؤ میں تانوں ہن تیسرا مقام سنا دیواں گل اگے چل گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اترن والی کتاب کی بیان کرن رہیے فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا سلام فلا صدق ولا سلام کر جا کے 29 سپارہ کھول لویں سورت قیامہ کھول لویں اس آیت دا ترجمہ پڑھی تے سوچی میں کس موڑ تے کھڑا ہاں فلا صدق ولا سلام ولکن کذب وتولا اللہ پاک فرماندے نے جدو بندے دی موت دا ویلا نیڑے آندا ہے ایدی جان نکلن دا وقت نیڑے آندا ہے ویرو مرتے ساریاں نہیں جانا ہے پر مومن بندے دی موت تے بے نمازی بندے دی موت دا بڑا فرق جے نماز پڑھن والے بندے دی موت دا بڑا فرق جے بے نمازی بندے دی موت دا بڑا فرق جے کلا اذا بلغت التراقی وقیل من راق اے دی موت دا وقت نیڑے آ گیا اے دے سامنے انج کر کے ڈاکٹر بھی بیٹھے نے پڑیاں والے بھی آ گئے نے پھوکاں والے بھی آ گئے نے اے دی نبض پکڑی ہوئی ہے آندے نے یار ویکھو تے صحیح بابے نو کی گل بن گئی ہے اس جوان نو کی گل بن گئی ہے اللہ اکبر اللہ اے دے ساں ایتھے اڑے ہوئے نے کولڑو بولن دے آئے پنڈلی تے پنڈلی چڑھ گئی ہے والتفت الساق بالساق اے دی پنڈلی تے پنڈلی چڑھ گئی ہے اکھاں تاڑے لگ گئیاں نے انج کر کے جان نکلن کوئی نہیں ڈئی اللہ سونیا اے دی جان کیوں نہیں نکلن ڈئی آندے نے لیاؤ مولوی صاحب نو سورت یاسین پڑھا لو جان چھیتی نکل جائے سورت یاسین جان کڈن واسطے نہیں سورت یاسین جان پان واسطے آ تینوں ہمیں پلیکھے جے پا دیتا کسے سورت یاسین جان کڈی دی نہیں سورت یاسین ویسے پڑھیا کر اللہ برکتاں پا دے بابے مارن واسطے سورت یاسین نہیں میں دا کہ بھی کل قیامت نو سورت یاسین نہیں پھڑ لینا سارے نو بھی آؤ حضر ادھر تساں مینوں کیڑے پاسے لائی رکھیا بابے مارن واسطے او ویرو نہیں اللہ دے رسول دی سنت نو سامنے رکھو میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جدو کسے دی موت دا ویلا نیڑے آوے تے او دے کول کلمہ پڑھیا کرو انہوں آکھنا نہیں بلکہ او دے کول بلند آواز نال کلمہ پڑھیا کرو تاکہ تواڈے کولو سن کے تے او بھی کلمہ پڑھ لوے آخری ویلا او دا سونا ہو جاوے تے اج دعا کر لگے ہیں سارے جنے رل کے مرنا تے سارا نہیں ہے آج جنہیں آپاں بیٹھے ہیں قبران دا مال ہی بیٹھے نے تے اللہ شانو آخری ویلے کلمہ نصیب فرما او جدوں آخری آوے سا اللہ جدوں آخری آوے سا اللہ میں پڑھاں لا الہ الا اللہ جدوں آخری آوے سا اللہ میں پڑھاں لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ مینوں فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سو ذرا اس جگ تے اکو پھیرا ہے او نہ پلی
سمجھانے نو رکھی یاد حسین نمانے نو نہ پلی اس سمجھانے نو رکھی یاد حسین نمانے نو سانو ملے نبی پاک دا ویڑا ہے اللہ نبی پاک دا گوان دے دے سانو ملے نبی پاک دا ویڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے اکو پھیرائے اور کرونا تو ڈرن والے ہو کرونا دی زد وچ آن والے ہو اور ویر سونے ہو نماز پڑھو کرونا دا علاج اللہ نے نماز وچ رکھے آجے ایمیں لوگاں نے ڈرا دیتا ہے نماز پڑھن مسجد چے نہ جایا جے فلاں کام نہ کرے ہاں ٹھیک ہے ملک دیاں پولیسیاں نے اساں کسے دے خلاف نہیں پر ایک گل یاد رکھ لے ساڈا ایمان کی گواہی دیندا رب دا قرآن کی گواہی دیندا اللہ دی قسم جے شفا نماز وچ نہیں تے پھر کسے چیز وچ بھی جے تیرا ایمان تینوں گواہی دیندا جے تیرا ایمان تینوں چنچور دے پھر اللہ نے ہر دکھ دا علاج نماز وچ رکھ دیتا ہے اللہ نے ہر دکھ دا علاج اس نماز وچ تائیں تے اللہ دے رسول تڑپ دے نظر آندے نے آپ فرماندے نے بلال اٹھ اذان کہہ نماز پڑھ لئیے سانو سکون پہنچ جائے ساڑھے دل نو اطمینان پہنچ جائے میرے نبی کدی کدی انج فرمایا کر دے آپ فرماندے نے الصلاۃ قرۃ عینی فی الصلاۃ لوگو نماز پڑھیا کرو نماز میں محمد دیاں اکھاں دی ٹھنڈک صلی اللہ علیہ وسلم اللہ پاک میں تے نا اپنی زندگی دے وچ کئی تجربے کیتے نے جے تیرا کوئی کام نہیں ہوندا صحیح مسلم دی روایت سامنے رکھ 2 رکعت نماز پڑھ کنی 2 رکعت نماز پڑھ تے دل وچ اے سوچنا نہ نفل نہ سنت کوئی نہیں نیت کی ہوئے اللہ میں تینوں راضی کرن واسطے پڑھن دیا اللہ میں تینوں راضی کرنا مینوں نہیں پتا ہے سنت بنا لے نفل بنا لے جو مرضی بنا لے پر میں تے صرف تینوں تحفے دے طور تے دے رہا 2 رکعت نماز تحفے دے طور تے اپنے رب نو پیش تو کر جے رب تحفہ لین والا اگو نسلی ہوئے تے مل پا دیندا بولو یار تحفہ لین والا نسلی ہوئے تے مل پا دیندا تے میرے رب نالو وڈا احسان کرن والا کون ہے میرے رب نالو وڈا رحمت کرن والا کون ہے لاہوریا اللہ دا قرآن سن فلا صدق ولا سلام اللہ جی دا گناہ کیے آج جان نکل نہیں ڈئی کولڑو بولن دے آئے اے جناب سراندیوں پواندی ہو گیا ہے اکھاں تارے لگ گئیاں نے اللہ سونے آئندہ گناہ کیے فرمایا فلا صدق ولا صلاۃ ایک تے اے بندہ جھوٹ بولدا سی تے دوجا نماز کوئی نہیں سی پڑھدا نہ نماز پڑھدا سی تے نہ سچ ہی بولدا سی اوے سچ بھی بولنا چاہیے تے نماز بھی پڑھنی چاہیے رمضان آ رہا ہے میں تانوں تیار کر رہا ہاں اے نہیں بھی روزے رکھی جاؤ تے ستے رہو روزے رکھی جاؤ تے دکانداریاں کیتی جو ایسے روزے دا رب دے ہاں کوئی فائدہ نہیں دے روزے دار بھی بن جاؤ تے نمازی بھی پہلی سزا پہلی آیت دے اندر اللہ نے جڑی بیان فرمائی ہے نا فرمایا اے دی دنیا تنگ کر دیتی جائے گی 3 آیتاں میں پڑھیاں نے تواڈے سامنے قرآن دے 3 مقام اے دی دنیا تنگ کر دیتی جائے گی تے اے دی موت دا ویلا بڑا مشکل آئے گا اے دی جان بڑی اوکھی نکلے گی اے دی قبر اے دے تے تنگ کر دیتی جائے گی کل قیامت والے دن اکھوں انا کر کے اٹھایا جائے گا
تے رولا اسے گل دا ہی نا مولوی جی دعا کرو اللہ حالات بہتر کر دے. مولوی دی دعا اتنے کچھ نہیں کر سکتی، کسی پیر فقیر دی دعا اتنے کچھ نہیں کر سکتی جتھے اللہ دی رحمت دا سایہ اٹھ جائے. ہاں پیر کو دعا کرا، مولوی کو دعا کرا، اللہ نمازی بنا دے، کی کر دے؟ ہو سکتا ہے کسی دے دل وچ گل. کل نہ ایک ساڈے اتنے قریب ایک بزرگ فوت ہو گئے، اللہ انہوں نے معاف فرمائے، نمازی سن. تے انہوں دا نا بیٹا میرے کو نماز پڑھتا سی. میں انہوں کیا میں یار گل سن میری، میں تے نہ کدی آپ دے جمعے دے وچ تفریق پیدا کیتی ہے بھی آ بھابی آ سنی آ فلانا فلانا ہی. میں کہنا بھی سارے اسی اللہ تے اللہ دے رسول نو منن والے ہاں. رب بھی ایک، رسول بھی ایک، قرآن بھی ایک، حدیث بھی ایک. بس یہ بھی سانو پٹھے پاسے انہاں لایا ہے بھی جڑے چاہتے نہیں بھی اسی سیدھے پاسے ہو جائیے. کون نہیں چاہتے؟ جندہ آ ڈیم نہیں پڑتا. اللہ جانتا جے صرف ایسے چیز دے رولا جے، ورنہ سمجھاون دے کئی طریقے نے. وہ ساری جماعت ایک بڑے مایا ناز خطیب نے، وہ اکثر مثال دیتا کرتے ہیں. اس طرح لکھ دیئے نا 6، کیوں بھئی؟ تے ادھر میں کھڑا تو مینوں 6 لگن گے، ادھر جڑے بیٹھے نے انہوں نے لگنا بھی یہ 9 لکھیا ہے. تے اسی میں ادھروں گالاں کٹی جائے ادھروں گالاں کٹی جائے بھی وہ آکھن بھی یہ 9 ہے، میں آکھا نہیں یہ 6 آ. تے جے میں جو پیار نال آکھاں بابا جی ادھر آ کے ویکھو تے صحیح، تے بابے نال جدوں ویکھنا تو واقعی 6 ہونے نے. تے بابے نال مان جانا بھی نہیں میاں منڈے دی گل ٹھیک ہے. تے جے بابے ری پیار نال مینوں اپنے پاسے بلا لین تو پتر تو ادھروں دی آ کے ویکھ، تے جے میں ویکھیا تے مینوں 9 لگنے تے رولا تو مک جانا ہے. کیوں بھئی؟ رولا تو یہی رہ جانا بھی ادھروں دی ویکھاں گے تے 6 تے ادھروں دی ویکھاں گے 9. رولا صرف اینا جے. تے دعا کرو اللہ آپ بغلا ڈیم جڑا ہے نا یہ بھی اللہ دا شکر ہے بھی ایک ہی لایا سو، جے کتے 2 ہوندے تے پھر کی بندا. او میں انہوں کیا میں یار گل سن میرے پیچھے نہیں لگنا تو نہ تو میری، میں یہ چاہنا کہ تو میری گل تے عمل کر، اللہ تے اللہ دے رسول دی بات تے عمل کر. تے کرنا کی ہے؟ میں کہا تو صرف ترجمے نال قرآن پڑھیا کر. کی کریا کر؟ ترجمے نال قرآن پڑھیا کر. 1 رکوع 2 رکوع. کل میرے کو بیٹھا سی تے مینوں آندا جی قاری صاحب پاکستان دا کوئی ایسی جگہ دربار یا کوئی ایسی جگہ نہیں جتھے شرک نہ ہوندا ہوے، جتھے میں نہیں گیا. مگر جدوں دی تہاڈی اس گل تے عمل کیتا نا تے اللہ نے سیدھے راہ پا دیتا ہے. میں کہا یا اللہ تیرا شکر ہے ویرو، صرف ترجمے نال قرآن پڑھو، جویں قرآن کہندا جائے اوویں مندے جاؤ، اے دا نام ہی ایمان ہے. ترجمے یار ہون تے حدیثاں دے ترجمے ہو گئے، کسے بھی مقتے دی بخاری لے کے گھر رکھ لے، مسلم لے کے گھر رکھ لے، زیادہ نہیں تے 5 منٹ ایک حدیث رات نو اپنے سارے بچیاں نو بہا کے سنا دیا کر. تے ویکھی پھر اللہ دی رحمت بھی آئے گی تے تیرے گھر چ تبدیلیاں بھی آن گی. پر اینا ٹائم ہی کو نہیں، اینا ٹائم ہی یہ ٹائم کڈنا پائے گا. اگر تسی تبدیلی چاہتے ہو، اگر تسی چاہتے ہو کہ تہاڈی اولاد تہاڈے واسطے صدقہ جاریہ بن جائے، تہاڈے جان تو بعد بھی اللہ دے گھر دے وچ جا کے نمازاں پڑھن، تہاڈے واسطے دعاواں کرن، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، یہ دعاواں ہاتھ اٹھا کے کرن، تے پھر گھر بہ کے اپنی اولاد دی تربیت کریا کر. کو تھوڑا جا ٹائم اپنی اولاد نو بھی دے کہ جدو آپ مسجد وچ آئیں اپنی اولاد دا بھی ہاتھ پھڑ کے مسجد سے لے آیا کر، تاکہ تیرے جان تو بعد انہاں تے عادت بن جائے کہ ساڈا باپ اتنے نماز پڑھیا کردا سی، اسی بھی اج کو نماز پڑھ لئیے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اترن والی کتاب فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھدا، قرآن دے اس مقام نے دسیا ہے
اللہ ایڈی گزران تنگ کر دیندا ہے۔ دوسرا مقام ہے اللہ فرماندے نے ایسے بندیاں نو کل قبر دے وچ بھی مار پوے گی، کل آخرت بھی انہاں دی برباد ہو جائے گی۔ تیسرے مقام تے اللہ پاک نے دسیا کہ انہاں لوگاں دی جان بڑی اوکھی نکلے گی تے مومن بندیاں دی جان اللہ بڑی سوکھی کٹ دے گا۔ آپ فرماندے نے جویں مشکیزے دا منہ کھول دئیے تے پانی نکل جاندا ہے، ایویں مرن والے مومن تے نمازی بندے دی جان نکل جائے گی۔ اے تے قرآن دے 3 مقام سنیں، آ میں تینوں نبی پاک دی حدیث سنا دیواں۔ اس تو پہلے میں تینوں اے پیغام دینا چاہنا، جے تیرا دل کردا کہ میں رب کولو جنت حاصل کر لواں تے پھر آپ بھی نمازی بن جا، اپنی اولاد نو بھی نمازی بنا لے۔ او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، پھر پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اے نماز والا عمل بڑا پیارا ہے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے۔ ہن چھڈ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اس رب نو سجدہ کر جس کیتا پیدا ہے، ہن چھڈ دے عادتاں ترک نمازاں کرن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ جڑے پڑھ دیو اللہ کولو دعا کریا کرو اللہ استقامت عطا فرما دے، جڑے نہیں پڑھ دیو ویرو فکر کرو، کیونکہ میرے نبی دی حدیث سن لیں۔ آپ فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، کافر بندے دا تے مومن بندے دا فرق ہی نماز دا ہے۔ اگر کوئی بندہ نماز پڑھدا ہے تے وہ مسلمان ہے، اگر نماز نہیں پڑھدا جگاں دے پیر فرماندے نے او بندہ کافر ہے۔ میں نہیں کہندا، آمینہ دے لال فرماندے نے او بندہ کافر ہے۔ کافر دا معنی کی ہے؟ انکار کرن والا، اے عملی طور تے نماز دا تارک، اے کافر ہے۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بے نماز بندہ کافر ہے۔ دوسری حدیث میرے نبی دی سن لیں، آپ فرماندے نے بین الرجل و بین شرک ترک الصلاۃ، او بندہ جڑا نماز نہیں پڑھدا او رب نال شرک کردا ہے، پاویں کوئی اہل حدیث ہووے، پاویں کوئی اہل سنت ہووے، پاویں کوئی بریلوی ہووے، پاویں کوئی دیوبندی ہووے۔ اللہ دی قسم ہے میرے نبی نے کوزے وچ سمندر نو بند کر دیتا ہے، بین الرجل و بین الشرک ترک الصلاۃ۔ انج کر کے جناب اج تے اہل حدیث بھی میں اسے صف وچ گننا پیا، اہل سنت نو بھی اسے صف جی کھڑا کیتی بیٹھا۔ ویر سونیا جڑا نماز پڑھے گا اوہی رب دے نال صحیح معنی اندر توحید پرست ہوئے گا، جڑا نماز نہیں پڑھے گا او رب نال شرک کرن دے آئے، او صرف سجدہ کرنا ہی کسی غیر دے سامنے شرک نہیں، بلکہ میرے نبی فرماندے نے بین الرجل و بین الشرک، جس بندے نے نماز نہیں پڑھی انہیں رب نال شرک کیتا۔ ہن ذرا غور کرو، ہاں کوئی کہندا جی او مشرک ہے، کوئی کہندا او مشرک ہے۔ ساڈے گھراں وچ کنے مشرک پلن ڈے نے، ساڈے محلیاں دے اندر کنے مشرک پلن ڈے نے۔ جڑا نماز نہیں پڑھدا او بندہ کون ہے؟ مشرک۔ کنے دسیا؟ نبی پاک نے۔ اور تیسری حدیث اللہ دے پاک پیغمبر فرماندے نے بے نماز بندہ منافق بھی ہے تے منافق کل قیامت والے دن جہنم دے سب نالوں تھلے والے درجے چے ہون گے۔ 5واں سپارہ کھول لیں،
آخری ورقہ کھول لے، میں اس واسطے تینوں دسی جا رہا ہاں، تینوں دلیل دی لوڑ پوے رب دے قرآن وچوں مل جائے۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار، اللہ پاک فرماندے نے بے شک منافق لوگ جہنم دے سب نالوں نچلے والے گڑے دے اندر ہون گے۔ اللہ دے پاک پیغمبر نے اس گڑے دا نام گئی رکھیا ہے، اس دے اندر کیے بعد مفسرین لکھ دے نے اس گڑے دے اندر سارے جہنمیاں دی پیپ ہوئے گی۔ بعد نے انج لکھیا ہے کہ اس گڑے دے اندر اللہ پاک نے سپ تے ٹھویں ہی رکھے نے، اس منافق بندے نو یہ سزا دیتی جائے گی۔ ہن ذرا غور کریا جے، تین ایتاں تین مقام قرآن پاک دے پڑھے نے۔ قرآن نے دسیا بے نماز بندے دی زندگی تنگ کر دیتی جاندی ہے، روزی تنگ کر دیتی جاندی ہے۔ بے نماز بندے دی موت دا ویلا بڑا اوکھا ہوندا ہے۔ بے نماز بندہ کل قیامت والے دن اکھاں تو انا کر دیتا جائے گا۔ نبی پاک دیاں تین حدیثاں پڑھیاں نے لاہوریا، گل کوئی میں عام نہیں کر رہا، اللہ دے پاک پیغمبر دی حدیث پڑھیے۔ پہلی حدیث کہندی ہے بے نماز بندہ کافر ہے، دوسری حدیث کہندی ہے بے نماز بندہ مشرک ہے، تیسری حدیث کہندی ہے بے نماز بندہ منافق ہے۔ او مینوں دستے صحیح الف تو لے کے سین تک پورا قرآن کھول لے، اے وچ تین ہی بندیاں دا ذکر ہویا ہے، یا منافق دا ذکر ہویا ہے، یا کافر دا ذکر ہویا ہے، یا مشرک دا ذکر ہویا ہے۔ مینوں دستے صحیح نالے نماز بھی نہ پڑھیں، آکھے میں نبی پاک دی امت وچوں ہاں، کلمہ پڑھ لیا تے بڑی گل ہے۔ نا میرے بھائی، قرآن دیاں آیتاں تیرے سامنے رکھ دتیاں، نبی پاک دیاں حدیثاں تیرے سامنے رکھ دتیاں۔ آ ہن میں تینوں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دے بڑے پیارے صحابی میرے نبی دے دماد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھ لئیے بے نماز بندہ تہاڈی نظر وچ کنجدا ہے؟ ایتھے تے بڑے علی علی کرن والے، علی دے نعرے مارن والے، سیدہ فاطمہ دے نعرے مارن والے، حسن تے حسین دے نعرے مارن والے، ذرا اے تے دسو تہاڈی نظر دے اندر اے بے نماز بندے دا کی مقام ہے؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھن والے نے پوچھیا حضرت جی دسو بے نماز بندے دے متعلق، ایک بی بی سارے کام کر دیے، اخلاق بھی بڑا چنگا ہے، کام بھی سارے کر دیے، پر نماز کوئی نہیں پڑھ دی۔ حضرت علی المرتضی فرماندے نے آندے نے میرا فتویٰ ہیا فی النار، اے بی بی جہنم وچ جائے گی، او جیڑی اپنے مالک دے سامنے سر نہیں جھکا سکتی، پاویں ساری دنیا دے کم کیتی جاوے میرے رب نو پسند ہی کوئی نہیں۔ یار وہ بھی کوئی بندہ ہے جندہ کھاوے او دے سامنے سر نہ جھکاوے، وہ بھی کوئی بندہ ہے کھاوے رب دا، ہنڈاوے رب دا مال او دا نعمتہ او دیاں تے او دے سامنے سجدہ نہیں کرنا۔ کئی ساڈے والے حدیثاں دی گل کرن لگا، وہابیاں دی گل کرن لگا، اہل سنت دی گل کرن لگا، کراں دے کر بے نماز۔ صبح دے ٹائم بابا اٹھیا نماز پڑھی، منڈے ستے نے، یہ بابا کسی ویلے آخدے بھی پتر اٹھ کے نماز پڑھو تے گھر والی آندی ہے گورنمنٹ والوں آرڈر ہو جاتا بھی خبردار ہے نہ اٹھا جو رات نو لیٹ ستے نے۔ نماز دی کوئی معافی نہیں، بیمار بندہ معافی کوئی نہیں۔ جے تو کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتا، آپ فرماندے نے بیٹھ کے پڑھ لے، جے بیٹھ کے نہیں پڑھ سکتا آپ فرماندے نے لیٹ کے پڑھ لے، جے لیٹ کے بھی تیرے کول پاسا نہیں موڑیا جاندا آپ فرماندے نے ہتھاں دے اشارے نہ نماز پڑھ۔
اللہ سونے سفر تے جانا ہے، جے میں نماز پڑھنا وا تے گڈی نکل جاندی ہے، زور دی نماز دا ٹائم ہو گیا ہے، اللہ میں کی کراں؟ فرمایا نماز پڑھنی ہے، ایتھے نہ پڑھ، سواری تے بہ جا، اگے جا کے اثر دے نال جمع کر لیں، میں قبول فرما لواں گا۔ نماز دی معافی کوئی نہیں، نماز پڑھنی پینی ہے۔ اللہ دے پاک پیغمبر ساری کائنات دے سردار نبی آپ دے کول آن والا آ کے عرض کردا ہے سونیا نماز تے پڑھنی پینی ہے، مینوں دسو میں کی کراں کہ اگر بارش پہ گئی ہے ہن کی کراں؟ فرمایا نماز پڑھنی پے گی، میں مؤذن نو کہہ دینا کہ او اذان وچ الفاظ بول دے وے۔ کی الفاظ بولے؟ صلو فی رحالکم، اپنے گھر وچ ہی نماز پڑھ لو، پر نماز دی معافی کوئی نہیں جے۔ اللہ سونیا بیماراں وضو نہیں کر سکدا، فرمایا وضو نہ کر، تیمم کر لے تے نماز پڑھنی پے گی۔ اللہ سونیا غسل کرنا ہے، میں غسل جنابت کرنا ہے، پانی لبدا کوئی نہیں، فرمایا تو تیمم کر لے، میں تیرا غسل بھی قبول فرما لواں گا، تیرا وضو بھی قبول فرما لواں گا، پر نماز دی معافی کوئی نہیں۔ اللہ سونیا کی کراں؟ سامنے جہاد دے میدان دے اندر دشمن کھڑا ہے، فوجاں کھڑیاں نے، اللہ نماز پڑھنا وا تے گولی وج دیے، اللہ سونیا کی کراں؟ فرمایا تو انج کر جتھے 4 پڑھنا ہے اوتھے 4 رہن دے، 2 پڑھ لے۔ اللہ دشمن اور بھی نیڑے آ، فرمایا پھر 2 بھی نہ پڑھ، 1 پڑھ لے۔ اللہ اور دشمن نیڑے آ، فرمایا ڈگدا ایک سجدہ ہی کر لے، میں تیری نماز قبول فرما لاں گا، پر معافی کوئی نہیں۔ او کیڑا ادھر رب دے سامنے لے کے جاؤ گے؟ کی ادھر پیش کرو گے اللہ دے سامنے؟ معافی کوئی نہیں جے ویرو۔ حج او دے تے فرض ہے جدے کول مال ہے، جننے دن حج تے لائے پچھو اولاد کول خرچہ موجود ہوئے، جان دا کرایا آن دا کرایا ہوئے، استطاعت ہوئے تے حج فرض، زکاة او دے تے فرض ہے جدے کول مال موجود ہوئے، سال گزر جائے، سونا یا چاندی ہے یا مال ہے، نقدی روپے پیسہ ہے، لیکن نماز ایک ایسا عمل ہے تے روزے بھی سال 1 بار ہی آنے نے، کیوں جی؟ اگر تہاڈی مرضی نفلی کو رکھے نہ رکھے، پر نماز کیویں آدھے نے بھی پورا سال نہیں، وہ ایک مثال دیندے نے 24 گھنٹے تے کرے کی یارو دنوں نکل گئی گل بھی، او نماز دی معافی نہیں، نہ دنے نہ راتی نہ شام، نہ دکھ اندر نہ سکھ اندر، نہ خوشی اندر نہ غمی اندر، نماز دی کوئی معافی نہیں۔ بیمار بھی ہے تے تاں بھی نہیں، تندرست ہے تے تاں بھی نہیں۔ فرمایا 7 سالاں دا بچہ ہو جائے نا، 7 سالاں دا، انہوں نماز دی تلقین کرنی شروع کر دے، 10 سال تک زبان نال انہوں کہندا رہے، جے 10 سالاں تو بعد بھی نہ پڑھے، تنبیہ دے طور تے انہوں مار بھی سکنا ہے، کٹ بھی سکنا ہے کہ پتر نماز پڑھ۔ یہ بھی میرے نبی دی سنت ہے، آپ دا فرمان ہے، پھر بھی نہ پڑھے، فرمایا انہاں دے برتن لہدا کرو، بسترے لہدا کرو۔ بے نمازی بندہ اینا گندا بندہ ہے کہ میرے نبی نے فرمایا 10 سالاں تو بعد نہ پڑھے، دے بستر علیحدہ کر دے، دے برتن علیحدہ کر دے۔ مفسرین نے محدثین نے اتوں تک فتوے دیتے نے کہ جناب بے نماز بندہ ہے وہ تیرے گھر وچ نہیں رہ سکتا اگر تو مومن بندہ ہے۔ تو امام ابو حنیفہ نے تو اتوں تک آکھیا ہے بھی جڑا بے نماز بندہ انہوں جیلے بند کر دیو، کی کر دیو؟ جب تک وہ نمازی نہ بنے انہوں جیل چو رہائی نہ کرو۔ تو میرا خیال ہے بھی جے پھڑن لگی پھر ٹامے رہ جان گے، باقی سارے ہی اندر۔ امام احمد بن حنبل رحمہ اللہ فرماندے نے کہ جیڑا بندہ بے نماز ہے انہوں قرض نہ دیو، اور جیڑا رب دے قرض دی پرواہ نہیں کردا وہ تہاڈے قرض دی پرواہ کتھوں کرے گا؟
تے پیر عبد القادر جیلانی دا نام سنیا جے رحمت اللہ علیہ نہیں سنیا پیران دے پیر پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں گنیاں تو طالبین دے اندر لکھیا ہے کہ بے نماز بندے نو مسلمانہ دے قبرستان چے دفن نہ کرو تے ایدی نماز جنازہ بھی نہ پڑھو تے سیاپا تے یہ بھی ایتھے بے نماز بندے نو برا سمجھا ہی نہیں جاندہ آج جنہیں بندے جمعے جو بیٹھے انہیں نماز سے ہوندے نہیں تھے اے محلے جو بندے کٹھے کر گئے تو مسجد جگہ نہیں لب دی وجہ کی ہے کہ بے نماز بندے نو برا سمجھا ہی نہیں جاندہ اللہ اکبر پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بیدہ جنازہ نہ پڑھو انہوں ویسے ہی سٹ کے آجو جی میں کسی جانور نو سٹی دا نا انہوں ویسے ہی سٹ کے تے پیر صاحب دی کھیر والی گل تے بڑی ماننا ہے پیر صاحب دی سیویاں والی گل تے بڑی ماننا ہے تے نماز والی گل کنے مننی ہے اور میرے نبی دی آخری وصیت بھی نماز والی صحابہ اکرام دیاں وصیتاں بھی نماز والیاں محدثین دی اگر زندگی دا مطالعہ کر گئے محدثین دی زندگی دے مطالعے تو پتہ لگتا ہے کہ 40 سال تک تکبیر اولا نال نماز پڑھن والے اللہ دے نیک بندے دنیا تو گزرے 40 سال تک تے جڑا بندہ 40 دن تکبیر اولا نال نماز پڑھنا دی سن لو کم آئے گی آپ نے فرمایا 40 دن تکبیر اولا نال نماز پڑھن والے بندے نو 2 چیزاں تو اللہ نجات عطا فرما دیندہ ہے پہلی چیز کیڑی ہے اللہ جہنم تو نجات دے دیندہ ہے اللہ اس بندے دے دل وچوں نفاق نو دور فرما دیندہ ہے وہ بندہ کدی منافق نہیں ہو سکتا تے وہ بندہ کدی دوزخی نہیں ہو سکتا جنہاں 40 دن تکبیر اولا نال نماز پڑھ لے تے یا اللہ میں تے دعا ہی کر سکنا کہ اللہ سانو سارا نمازی بنا دے ساڑیاں اولاداں نو بھی نمازی بنا دے اللہ سانو بھی نمازی بنا دے تے یا اللہ رمضان المبارک دا مہینہ آ رہا ہے تے سانو بہتیاں نمازاں تے بہتے سجدے کرن دی توفیق عطا فرما تے اللہ سجدہ ہمیشہ اپنے سامنے کرن دی توفیق دے تے ویرو گال سنا جے دھیان نال گھڑی والے نہ ویکھو میرے والے ویکھو میں گال بڑے کام دی کرن لگا جیڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ مینوں نبی پاک دا ساتھ نصیب فرما دے لو گل ذرا دھیان نال سنا جے میں آخری گل کر کے اپنی بات ختم کرن لگا جیڑا بندہ چاہتا ہے کہ مینوں نبی پاک دا ساتھ مل جائے آپ دا گوانڈ مل جائے جنت دے اندر اگر کندھ نال کندھ ہوئے تے نبی پاک دی ہوئے پھر وہ بندہ ایس بات تے عمل کر لے جیڑی بات میرے نبی نے حضرت ربی نو ارشاد فرمائی حضرت ربی کہندے نے سونیا نبی علیہ السلام نے فرمایا ربی تو میری بڑی خدمت کیتی ہے تے آج میں تیرے واسطے دعا کرنی ہے تے مانگ جو منگے گا رب کو لے کے دیاں گا کون کہہ رہے ہیں نبی پاک تے اللہ دے پاک پیغمبر نے جدو اتنی بات ارشاد فرمائی نا تے حضرت ربی کہندے نے سونیا مینوں تسی مل گئے جے ہور مینوں کی چاہیے ہے میری تے نظر صرف تواڈے چہرے تے ٹھہری ہے آپ فرما دے نے ربی موقع بنے ہی مانگ لے جو منگنا ہی تے کہندے نے یا رسول اللہ پھر میں تاں ایتھے بھی تہاڈا ساتھ چاہنا تے جنت چ بھی تہاڈا ساتھ ہی چاہنا تے دعا کرو تسی جنت چ تہاڈا گوانڈ مل جائے آپ نے فرمایا ربی دعا میں کر دینا پر اے بڑی بھاری پانڈ نو ہاتھ پایا ہی میرا گوانڈ کو ایویں نہیں لبنا اے بڑی بھاری پانڈ ہے یا رسول اللہ آپ پہ تو آکھیا بھی جو منگنا ہی مانگ لیا ہن مانگ لیا تو پھر لے کے دیو اللہ دے رسول نے دعا فرمائی تے نال حضرت ربی رضی اللہ تعالیٰ نو آپ نے وصیت فرمائی آپ نے حکم دیتا جے میرا گوانڈ چاہنا ہے نا دعا میں کر دینا پر تینوں رب دے سامنے بہتے سجدے کرنے پہ نہیں رب دے سامنے تینوں بہتے سجدے کرنے پہ نہیں سجدے تو کری رب کو جنت چ گوانڈ میں لے جاؤں گا اس واسطے میرے محترم بھائیو
فرض نمازاں دی اللہ توفیق دے تے نفل نماز بھی پڑھنی چاہیے تے جے نفل نماز نہ پڑھن جوگا ہوئے تے کم از کم اپنے فرضاں دی حفاظت کرنی چاہیے۔ اللہ میں نے تو عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔